السلام علیکم۔ امید کردا میرے سارے مٹھے جیہے بھرا خیریت نال ہون گے۔ جس طرح تہانوں پتہ وا، آپاں پچھلی ویڈیو وچ، مطلب یعنی لاسٹ ولاگ دے وچ اسیں تہانوں دسیا سیگا کہ اسیں اپنا مطلب جیہڑا وا یوٹیوب دے اُتے جیہڑا اسیں وقفہ لیا سیگا اک، کہ جیہڑی ساڈی ولاگ سیریز سیگی، اوہدی کوالٹی، سکرپٹ رائٹنگ تے تھمبنیل وغیرہ، اوہدے تے کافی کم ہون والا سیگا۔ تے جیہڑا میں اک فیصلہ کیتا سیگا کہ کی پتہ اوہ کنے دن دا ہو سکدا، مہینے دا ہو سکدا، ہفتے دا ہو سکدا۔ لیکن اک چیز نے مینوں تجسس چ پا دتا۔ اوہ ہن میں تہانوں کنج بیان کراں کہ تہاڈی جیہڑی محبت آ نا، خلوص جیہڑا میرے نال سیگا کہ تسیں مینوں کمنٹ تے کمنٹ انج ٹھوکے جداں ثواب دا کم ہوندا، تے تسیں انھی پا دتی میرے اکاؤنٹ دے اُتے۔ تے ماشاءاللہ تہاڈا پیار آ میرے نال، تے جیہدی وجہ توں میں ایہہ فیصلہ کیتا وا کہ اسیں ریٹرن کر رہے آں۔ انشاءاللہ کل نوں یا پرسوں نوں، ہفتے والے دن انشاءاللہ ساڈا ولاگ آئے گا، جیہدے وچ مزہ نہ آوے تے پیسے واپس۔ تے تہانوں پتہ چل جائے گا چڑھدے پنجاب والے تے لہندے پنجاب والے چ کی فرق ہوندا اے، تے لہندے پنجاب دی جیہڑی دھک آ پئے گی انشاءاللہ چڑھدے پنجاب تک۔ تے اسیں ریکویسٹ کراں گے کہ تسیں ساڈا لازمی طور تے ولاگ دیکھیو تے سانوں زیادہ توں زیادہ لائک کرنا، سبسکرائب کرنا تے کمنٹ کرنا تے اپنے دوستاں نوں زیادہ توں زیادہ شیئر کر دینا۔ سائیں، شیئر ای کرنا وا؟ ہاں جی، شیئر کرنا تاکہ ساڈی وی تھوڑی ہائپ بنے ساڈے چینل دی، تے ساڈا دل کرے وی ڈیلی، جیہڑی اپنی لائف اے، ڈیلی لائف تے ولاگ بناؤن نوں، تے اسیں زیادہ توں زیادہ اچھا کنٹینٹ تہاڈے واسطے لے کے۔ تے باقی پنجابی آ گئے اوئے! پنجابی آ گئے۔ اپنا ولاگ ہوئے گا انشاءاللہ ہن توں اوہ ہائی کوالٹی ہوئے گا، ہائی سٹینڈرڈ دے مطابق ہوئے گا، تے تہاڈی جیہڑی ہیگی آ توقع، اوہ توں زیادہ امید کردے آں اوہ توں اچھا ہوئے گا۔ تے بس ساڈے واسطے دعا وی کرنی آ، تے اجازت دیو سانوں، انشاءاللہ اگلے ولاگ وچ ملاں گے۔ اللہ حافظ، جزاک اللہ و احسن الجزا۔